حضرات گرامی توجہ فرمایا جے کربلا دے کول ایک علاقہ ہے جدا آج اسی شہادت دا واقعہ بیان کرنا ہے کربلا دے کول علاقہ ہے اس علاقے دے اندر ایک بندہ رہندا ہے جدا نام ہے حضرت وہب بن عبداللہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ آپ ٹورے ٹورے کر گئے توجہ رکھیا جو نوجوانوں دنوں دے ہاتھ رکھ کے گل سنیا دے حضرت وہب بن عبداللہ کلبی دی شادی ہوئی ہے تے 17 دن ہوئے نے شادی ہوئی نمی نمی شادی ہوئی تے 17 دن دا دولا ہے 17 دن گزرے شادی نو تے ٹورے ٹورے گھر آئے تے گھر آ کے ویکھے ماں پئی روندی ماں پئی روندی ہے تے ماں نو بول کے آکھیا ماں تیری نوں نے کچھ آکھیا جڑا رونی ہے پئی آکھیا میری نوں نے مینوں کچھ نہیں آکھیا میری نوں تے ہے ہی بڑی چنگی ہے انہیں کدے مینوں کچھ نہیں آکھیا تے پھر اماں میرے کو کچھ ہو گیا جڑا تاں پئی آکھنی ہے اماں رونی کیوں ہے تے اگو اماں بول کے آکھ دیا پترا تم ہی کچھ نہیں آکھیا تیری بیوی نے بھی نہیں کچھ آکھیا پترا میں نے پتا چلے گا یا کربلا دے میدان وچ حسین آیا نبی دا نواسا آ گیا ہے وہ تے نال بڑے ظلم پہ ہوندے نے تے پترا میرے دل دی خواہش ہے کہ تم ہی جا کے انہاں وچ اپنے جانا دا نظرانہ دے کے آوے ماں ہووے تے انج دی ہووے جڑی اہل بیت اوتوں اپنا اکو ایک پتر ہے تے او بھی قربان کرن دے نا تے پھر ٹول دی ہے اکو ایک پتر قربان کرن دے نا تے اوتوں تلی ہوئی ہے حضرات گرامی توجہ فرماؤ جڑے ویلے انہی گالی ہوگی وہب بن عبداللہ کلبی دی ماں بھی ٹر پئی وہب بن عبداللہ کلبی بھی ٹر پئی ٹورے ٹورے آکے حسین دے خدمہ بچ بے گئی بے کے عرض کی دیا حسین اسی کول کربلا دے میدان دے کول رہنے ہیں سانو پتہ چلے آئے نبی دی آلے آئی ہے اسی آخرے ساڑیاں نظرانہ بھی لے لو آکھے یہ مکہ دے نظرانے دے دیاں گلہ کر دیاں آکھے یا پترا ایک پتر ہے حسین یہ نو قبول فرما لے جتھے جدو قیامت ویلا آوے گا دوسرے شہیداں دی گنتی کرے گا اور نہ شہیداں دے وچ میرے پتر دی بھی گنتی کر لئی جدو کربلا دے میدان ختم ہو کے جدو شہیداں دی گنتی ہوے گی پترا میں بھی چاہنی ہے کہ انہاں گنتی دے وچ میرے پتر دا بھی نہ آ جائے انہاں گنتی دے وچ میرے پتر دا بھی نہ آ جائے حضرات گرامی توجہ فرماؤ میرے حسین ہن آگے کول تے ماں نو آکھیا یا ماں مینوں پتہ چلے آئے کہ دی 17 دنوں انہیں شادی ہوئی نو تے اینوں گھر رکھ جا کے پتر ایک پتر اے دے کول خدمتاں کروا اے دیاں سیوا کروا تے مائی دا جواب سنو مائی بول کے آکھ دی حسین میں اس پتر نو کی کرنا ہے جڑا حسین دے نا تو بارے آنا جا رہا میں ایک پالے آئے تے میرا دل دی خواہش ہے بے کہ میرا ایک پتر ہے تے او بھی حسین دے نا تو قربان ہو جاوے او بھی حسین دے نا تو قربان ہو جائے حضرات گرامی توجہ فرماؤ میرے حسین نے وہب بن عبداللہ کلبی نو کول رکھ لیا وہب بن عبداللہ کلبی دی شہادت دا ویلا آ گیا جڑے ویلے وہب بن عبداللہ کلبی دی شہادت دا ویلا آ گیا وہب بن عبداللہ کلبی ٹورے ٹورے جاندے نہیں نال بیوی بھی ٹر دی جا رہی آخ دی عبداللہ مینوں بھی نال لے جا وہب بن عبداللہ کلبی بھی ٹر پئی نال بیوی نو بھی لے لیا حسین دے قدماں وچ یاد رو گئی رو کے عرض کیتی حسین مینوں اجازت دو میں کربلا دے میدان دے وچ جانا چاہنا وا میرے حسین فرمایا وہب بن عبداللہ کلبی نہ جامی تیری نمی نمی شادی ہوئی ہے تیری ماں بھی روے گی تیری ماں پچھو کی کرے گی تیری نمی نمی بیوی آئی ہے نمی نمی دلہن آئی ہے اے دی جا کے خدمت کر ماں دی خدمت کر پترانا جامی عرض کی دی حسین میں زندگی اگر لئی سی میرا ایک ہی شوق سی ایک رب زندگی دوے حسین دے ناتھ قربان کر دے ماں حضرات گرامی توجہ فرمایا جائی میرے حسین دے کول رو کے عرضہ کر دے نہیں حسین میں معامل بھی نہیں ویکھنا میں بیوی وال بھی نہیں ویکھنا میں زمانے وال بھی نہیں ویکھنا تیری غلامی وال ویکھنا ہے میرے حسین دی اکھاں وچ ہنجی آ گئی وہب بن عبداللہ کلبی بھی روئی جا رہی رو کے عرض کی
حسین مینوں اجازت دے دو میرے حسین واہ بن عبداللہ قلبی نو اجازت دے دیتی گھوڑے دے اوتے بٹھا لیا سوار کر لیا واہ بن عبداللہ قلبی تے جان دا ویلا آ گیا کسے نو کوئی تیار کردا ہے کسے نو پتر تیار کردا ہے کسے نو باپ تیار کردا ہے کسے نو خالہ تیار کر دیے واہ بن عبداللہ قلبی تیرے تو صدقے جاواں تینو حسین نے تیار کیتا ہے میرے حسین واہ بن عبداللہ قلبی نو تیار کر لیا حسین نو تیار کیتا گھوڑے دے اوتے بیٹھ گئے چل دے جان نہیں کربلا دے میدان بچ گئے جا کے جنگ لڑنی شروع کر دیتی ہے جدہ جنگ لڑ دے نہیں جڑا یزیدی سامنے آئی جا رہے ہیں جدر جدر تلوار جدی ہے یزیدیاں دے سر کٹ کے ڈگ دے جا رہے ہیں اگر سجے تلوار جاندی یزیدیاں دے سر اٹھ کے جا رہے ہیں اگر کھپے جاندی ہے یزیدیاں دے سر اٹھائی جا رہے ہیں کسے بول کے آکھیا انہیں اج نہیں جانا انہیں اکبر حملہ کر دے وہ کیوں نہیں جانا ایتے پیچھے حسین دا ہاتھ ہے ایتے پیچھے حسین دا تھا پڑا ہے جیتے نال حسین آ جاوے انہوں دنیا کچھ نہیں کہہ سکتی کلے کلے کر کے کدے ہزاراں بھی آ جاؤ کدے لکھاں بھی آ جاؤ انہیں تو اڈے کولا نہیں دے شہید ہونا ایک بار سارے مل کے حملہ کر دے وہ لاندیاں تیران دا بھی حملہ کر دیتا میدیاں دا بھی حملہ کر دیتا تلواران دا بھی حملہ کر دیتا ہے وہاں بن عبداللہ قلبی نو تیر لگے نے وہاں بن عبداللہ قلبی گھوڑے تو تھلے ڈگ گئی کامیاں بال بیخ دے نہیں تے بیخ یاخ دے نے اے حسین میں نو معاف کرے آجے حسین میری قربانی قبول کرے آجے بول کے آکھیا حسین میں جان دے کے چلا حسین جی ہو جی ابھی سجان دا نظرانہ قبول کرے آجی حسین کوئی ایک جان سی تیرے ناتھ قربان کری چلاوا حسین میں اماں والے نہیں بیکھیا اجلو کی ماما والے بیکھ دے نہیں اجلو کی بی بی بسیاں والے بیکھ دے نہیں اجلو کی رشتہ دارہ والے بیکھ دے نہیں حسین میں تے دنیا ہی چھڑ دیتی سی میں تے ماں چھڑ دیتی حسین میں تے بیوی دیوی پرواہ نہیں کیتی ایک پرواہ کرنا مانگ حسین تیرے ایک ہاتھ بننا مانگ حسین میری قربانی قبول کرے آجے میری قربانی قبول کرے آجے حسین میں کچھ نہیں مانگدا میں کوئی وفاداری دیاں گلا نہیں کردا میں کوئی دعوے نہیں کردا حسین کوئی گل کرنا جدو کل قیامت دے اڑایا جاوے جدو شہیداں دی گنتی کر دے اب کمنی والے آقا پوچھن حسین تیرے نال کون کون گیا سی کنے کنے جانا تے نظرانے دیتے نے حسین جدو نظرانے دی باری آ جاوے جدو گنتی کرن دی ویلا آ جاوے جدو شہیدان دی باری آ جاوے میں کچھ نہیں مانگدا میں اپنی جان ساری دیاں گلاں کرنا اپنی طاقت دی گل بھی نہیں کردا میں اے بھی نہیں کہندا میں ان یزیدی مارے نہیں میں انیاں مشکلات دا سامنا کیتا ہے میں حسین تیرے نال پانی برداشت کیتا ہے حسین میں کچھ نہیں مانگدا کوئی گل مانگنا جدو کل قیامت دا ویلا آ جاوے جدو اپنے غلاماں دی گنتی کرے انہاں غلاماں وچ واہ بن عبداللہ قلبی دی بھی گنتی کر لے آجے بول کے آکھیا حسین جدو کل قیامت دا دیڑا آوے گا کملی والے آقا شہیداں دا پوچھن گے غلاماں دا پوچھن گے تو جدو قربانیاں والیاں دا نہ آن گے نا میں نہیں کہندا کہ میرا آکھیا جے کہ میں توڑے نال وفا کی تھی میں نہیں آکھدا کہ میں ماں چھڑ کے آیا ہوں ساری دنیا چھڑ کے آیا ہوں حسین کچھ بھی نہیں مانگدا بس انہا کریا جے کل قیامت اللہ دین جدو شہیدان دا نام آوے انہا شہیدان دے وچ آخری گنتی دے وچ میرا بھی نام لکھ لیا جائے انہا گنتی دے وچ میرا بھی نام لکھ لیا جائے
حضرات گرامی توجہ فرما تے روئی جا رہے نہیں تے رو کے آخد نے جنہ دکھا وچ اے میرا دل بر راضی تے سکھ یا نا کو وارے دکھ قبول محمد بخشا اے بس راضی رہنا پیارے اے ٹر گئے نے اے دلدار دلان دے تے وطنہ چکا محرام اجڑی بستی نظری آوے کانڈ دیتی جد یاران وہب بن عبداللہ قلبی نے بھی وفاداری کی تھی تو وفاداری کر کے بے خلو حسین دنات جانا دے نظرانے دے دیتے ہیں حضرات گرامی توجہ فرماؤ جویں انہاں کربلا دے میدان وچ حسین دنال وفاداری کی تھی حسین دنال پیار کیتا ہے سانوں بھی چاہیے دوسرے طرح حسین نہ پیار کرنا چاہیے اور حسین دا مقصد کی سی کہ دین نو حق دے ہوتے لے کے آنا دین دے اندر شریعت دے اندر کوئی غلط چیز قبول نہیں آج اسی شریعت دے اندر کوئی چیز غلط قبول نہیں کر دے ساڑھا ایک یقین ہونا چاہیے کہ میں اعتماد ہونا چاہیے انشاءاللہ اگلے جمعے تو ایتھو ہی گفتگو دا آغاز کرانگے اور ادر غازی عباس علمدار انشاءاللہ آپ دی شہادت ہے وہ بھی بیان کرانگے تمام دوست وقت تشریف لے کے آؤ انشاءاللہ ایتھو ہی اگلا جمعہ دا آغاز کرانگے اللہ تعالیٰ دے دعا کہ جو